آپ فرماتے ہیں اپنے شہر دے چوک جو گزریا تے لوگ کٹھے، میں جا کے ویکھیا کہ لوگ اتنے کیوں کٹھے نے، ویکھیا تے ایک نوجوان بڈھے باپ نو چوک وچ پیا مارے، لوگ لان تان پہ کرتے ہیں کہ ظالمہ باپ نو پیا مارنے۔ آپ فرماتے ہیں میں صحابہ دی زیارت کی تھی، لوگ میرا ادب کر دے سان، میں قریب جا کے اس نوجوان آکھیا کچھ حیا کر، بڈھے باپ نو چوک وچ پیا مارنے۔ تے او باپ نالے روے تے نالے آکھے میرے پتر نو کچھ نہ آکھیو، کوئی میرے پتر نو کچھ نہ آکھیو۔ حضرت ثابت بنانی قریب جا کے فرمان لگے بابا نالے پتر کو مار کھانا ہے، نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیندہ۔ تے بابا رو کے کہنے لگا حضور میرے پتر دا تے قصور ہی کوئی نہیں۔ فرما کیوں؟ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ میں پانچ مقام تو قرآن دیا آیات پڑھیاں، ان آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ اے حاجی حج کر جا رہے نا، تو آٹے فیصلہ آباد ایئرپورٹ تو یا لاہور دے ایئرپورٹ تو حجاج کرام دے قافلے جا رہے نے، جدو حج دا موسم ختم ہوئی گا نا تے جا کے ایئرپورٹ تے جدو حاجیاں دے قافلے واپس آؤں تے کسے حاجی صاحب نے جا کے آکھیا جے حاجی صاحب حج کر کے آئیو لکھ روپے لگا کے گئے سو، اتھے جا کے پہاڑاں تے گرمی جو دوڑا لگا کے آئیو قربانی کی تھی، شیطان نو کینکریاں مار دے کئی آپ فوت ہو گئے۔ میں پچھلے سال حج کرن گیا، یقین کرو مکے دی گلی اچ میں حاجیاں دی لاشاں بکھریاں ویکھیاں، کچھ گرمی نہ مر گئے، کوئی پیاس نہ فوت ہو گئے۔ اتنا مہنگا تھی، اتنا گرمی والا حج، اتنی محنت کر کے حاجی صاحب آئے ہو، اس سیٹیفکیٹ، اس سند، وہ گارنٹی کارڈ تے بکھاؤ جڑا حاجی صاحب تو انہوں سعودی عرب والے دیتا ہے کہ حاجی صاحب بڑے پیسے خرچ کیتے، تُسی بڑی محنت کی تھی، اتوڑا حج قبول ہو گیا، تُسی جاؤ۔ حاجی صاحب کہنگے کوئی سند نہیں، کوئی سیٹیفکیٹ نہیں، کوئی گارنٹی نہیں، حج کر آیا اور قبول ہے کہ نہیں، اے رب نو پتہ ہے، ادھا مطلب کعبے حج کر کے لوٹ آمیں، گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں۔ پر میرے کریم آقا نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لائے، فرمایا کعبے گیا حج کر آمیں ہورے قبول ہے کہ نہیں، گارنٹی کوئی نہیں، فرمایا میرے کو گارنٹی لے لائے، سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا۔ میری تقریر ہے سبحان اللہ نے کہنی ہے جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے، ہونے ہی مانڈ ہو جانی ہے نا، اچھا بولو سبحان اللہ۔ فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ بے کے مسکرا دے وے اللہ دے نامہ عمال چ قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے دے۔ ادھر آباد ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے نبی نے فرما 2 حجاں دا ثواب۔ ادھر آباد ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے آقا نے فرمایا نو 3 حجاں دا ثواب۔ 12 آباد ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے، کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو؟ فرمایا میرے مالک دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر، کدے کر کے ویکھتے صحیح۔ سینکڑوں نوجوان تے بزرگ تشریف فرماؤ، اتنے بڑے اجتماع جو کوئی نوجوان ہے جڑا اٹھ کے آکھے آسی صاحب میری جیب ایک کاغذ دے تو تے لکھا ہے کہ تیرا رب تیرے تے راضی ہے۔ کوئی ہے سیٹیفکیٹ، کوئی ہے سند، ساڑھے کل کوئی معیار ہے ناپ کے تول کے گن کے دسی رب کنہ کو راضی ہے؟ کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی معیار نہیں کہ اسی دسی رب کنہ کو راضی ہے۔ پر میرے نبی نے ایک معیار مقرر کیتا،
امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھی ہے نا عظمت والدین، میں انہوں دا مفہوم عرض کر رہا تیرے میرے آقا نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد، جب تیرا سویرے اٹھ کے دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے، سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے۔ اجے بھی نہیں بولے سبحان اللہ، جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے، جے باپ ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے، باپ دی رضا ویچی خدا دی رضا ہے۔ اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرماندے نے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا تو ملک شام دے اندر ایک نوجوان اپنے گھر بیٹھا تو دے کنہ چا آواز آئی مدینہ ایک نبی آیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے۔ اس نوجوان نو خیال آیا نماز روزہ حج زکاة عمال صالحان اللہ نو راضی کران تھی او تے ہے ہی اللہ اس سمت تے بے نیاز ہے او میری عبادت قبولی نہ کریں تے میں کی کر لینا ہے تے ہووے نہ تو دا محبوب نہ راضی کر لما او آپ ہی راضی ہو جائے گا۔ او نوجوان ٹوریا ملک شام تو تے مدینہ طیبہ آ گیا، آ کے مدینہ دی گلیاں پھر دے اساں ویکھے سجنا دے گلیاں محلے کہ ولی غوث بیٹھے نے رامانو ملے۔ اور نوجوان مدینہ دی گلیاں وچ پھردا جدو مسجد نبی شریف دی چوکھٹ دے کول آیا نا تے چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا نبی اللہ، میرے آقا علیہ السلام نے قریب بلایا، جدو قریب آ کے بیٹھا تے رسول کریم نے کہنے لگا کہ میں محمد نال ملا دیو، فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہے، وہ ڈھائی مار کے رو پیا۔ نوجوانوں ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میرے تے راضی ہو جاؤ، عرض کردہ کملی والے ماما پہ چھڑے آیا اپنا وطن چھڑ کے آیا ہوں اپنا دیس چھڑ کے آگیا ہوں، عرض کردہ کملی والے سن کے آیا ہوں کہ دیتے تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی۔ میرے آقا نے بے کہ ہو دے پیران چی چھالے نہیں او دی لباس پھٹیا بالا وچ دوڑے سفر دیا سارنے نبی کریم نے فرمایا نوجوانا تھوڑی دیر آرام کر کھانا کھا سی تیرنا بعد گل کران گے۔ انہیں عرض کی تھی کملی والی آؤ سامان دا اعتبار کوئی نہیں، عرض کی تھی کملی والی راضی ہو جاؤ۔ نوجوانوں میرے آقا نے انہوں کلمہ پڑھایا، کلمہ پڑھا کے نبی کریم علیہ السلام نے فرمایا نوجوانا دس تیرے گھر دی کی حالت ہے، اج بڑے مہینے دے بعد گھر دی یاد آئی۔ کملی والے دے قدم پھڑ کے رو پہ آؤ، عرض کردہ کملی والی آؤ میں ماں پیاں دی کلی اولاد آؤ، جدوں میں گھروں نکلیا میری وڈیری ماں نے سینے لا لیا، اماں کہن لگی میں پترا تو ٹر گیوں میں مر جاواں گی، پترا میں نو چھڑ کے نہ جاویں، ماما تو پترا بوجھ نہیں ارے آ جاندہ۔ عرض کی تھی کملی والے میری اماں بھی روندی رہ گئی، میرے وڈیرے جے باپ نے سینے لا لیا، ابا کہن لگا پترا میں نو چھڑ کے نہ جاویں، پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں نے، پترا تیرے باج تیرے باپ کھلو نہیں ارے آ جانا، میں مر گیا میرے جنازے نو کندہ کھون دے وے گا۔ عرض کی تھی کملی والا میرا باپ ہی روندہ رہ گیا، میری اماں بھی روندی رہ گئی، میں دروازے جو نکلیا او دروازے جو کھلو کے میری کھنڈ بیخ دے رہے، جدو تک میں نظری ہوندہ رہے آؤ او بڑے رہے میری کھنڈ بیخ کے روندے رہے، کہن لگا کملی والی آؤ راضی ہو جاؤ ماں پہ روندے کھڑے آیا ہوں۔ میرے نبی نے فرمایا نوجوانا واپس چلا جاؤ، کدے ماں پہ روندے ہونو دیتے نبی راضی نہیں ہوندہ۔ عرض کردہ کملی والیا دس کی میں راضی ہیں، فرمایا جنہاں روندیاں چھڑے آئے ہیں جا کے انہاں نو راضی کر لیں، مدینہ نبویہ میں تیرے تے راضی راضی پتہ چلے آجے ماں پہ راضی۔ کار ماں پہ روندے ہون رب رسول تے کوئی نہیں راضی، تے پھر دا فیصلہ بعد دی گلی چوے تے گھر ماں پہ راضی ہون تے سمجھ عرشاں تے خدا راضی تے مدینہ کملی والا راضی ہے۔
اللہ تے رسول نو راضی رکھنا ہی تے اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھنی جی اے روپے تینا دی آنکھیں چا تیری وجہ تو اتھرو آ گیا پھر سمجھ لے تیریاں عبادتہ بھی ضائع ہو گئیاں تیرا مکہ تے مدینے دا سفر بھی ضائع ہو گیا عارف کری رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے آئے اے ماں پہ مکی دے ویر مرن بیڑا بیلا اے باپ مرے آئے باپ مرے آئے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ وہی باپ مرے آئے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے پاکاں دے وچے ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا بالی بھئی جنہ باغاں دے اے مر جان مالی پھر رب اونا دا بالی جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باغ ہے میرا ایک جملہ 100 جملے دے برابر لے جو انسان دے اپنے لکھاں وارث بھی ہونا بندے دے لکھاں وارث بھی ہونا پیو ٹر جائے بندہ بے وارث ہو جاتا میرے قبیلی دا باپ فوت ہویا میں فاتحہ پڑھن گیا تو میرے گلے لگ کے روکے کہ لگا آسی صاحب قسم خدا دیا جی انج لگتا ہے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں باپ ٹوٹ کے بندہ پہ وارث ہو جاتا ہے تو ہاڑے باغ دا مالک تو ہاڑا باپ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دے بیٹے حضرت عبداللہ بن عمر ایک دن گلی چے جا رہے تھے سامنے نا ایک نوجوان آ رہا آپ نے دے والے ویکھیا تھے اپنی سواری تو اترے اتنا بڑی شفقت بڑی محبت کی تھی آپ نے انہوں اپنی سواری بھی دے دی تھی تے پگڑی اتار کے بھی ادھے سر تے رکھ دی تھی لوگوں نے عرض کی تھی حضور تسی صحابی رسول ہو تسی انہوں چھوٹی جی چیز بھی دے دی تو انہیں راضی ہو جانا سی سواری بھی دیتی جے سر تے پگڑی بھی رکھی جے پیار بھی کیتا جے اپنی سواری تو اتر کے ادھے نال محبت بھی کی تھی وجہ کی ہے فرمایا ایدہ ابا میرے ابے دا یار سے ایدہ ابا میرے ابے دا یار سے فرمایا نو ویکھیا تے میں نو باپ دی شفقتہ یاد آ گئی ہے نوجوانوں میں کتابہ دے اندر پڑھیا کہ حضرت عمر فاروق دے دور دے اندر ایک نوجوان آیا فوج چ برتی ہومن واسطے آپ نے ادھا نام فوجی لکھ لیا فوج چ تے انہوں نے کسی جہاد جنگ تے دور کدھر بھیج دیتا مہینہ 1.5-2 مہینے گزرے نا تے ایک بابا وڈیرا حضرت عمر فاروق دے دربار چایا بابا اکھاں تو نبینا سی تے آکے دہائی دے کے کہنے لگا حضرت عمر فاروق میرے پتر نو بلاؤ فرمایا بابا تیرا پتر کون ہے انہیں عرض کی تھی او جڑا فوجی بھرتی کر کے دور بھیجا جنا او میرا پتر ہے کہنے لگا میری بیوی کوئی نہیں اور بچے بھی کوئی نہیں میرے عزیز و اقربا کوئی نہیں اکھاں تو بھی نبینا ماں ایک کوئی پتر ہے جڑا میری خدمت کردہ سی وہ ٹر گیا ہن عرصہ گزرے میری خدمت کسے نے کی تھی میں اپنے آپ نو آپ ہی سنبھال رہے ہیں میرے پتر نو واپس بولاؤ حضرت عمر فاروق نے خط لکھا تو اس نوجوان نو آکھا جتنی جلدی ممکن ہوندہ مدینے واپس آ جا وہ مدینے آیا نا تے آپ نے انہوں اپنے دربارے چ بلا کے بٹھا لیا تو فرمایا خاموش ہو کے بیٹھ جا بولی نا ادھر بابے نو پیغام بھیجا بابا جی ذرا میری گل سن جو بابا آیا نا تے حضرت عمر فاروق نے فرمایا بچے نو فرمایا کہ دودھ تا پیالہ گرم کر کے لیا نوجوان جدو دودھ تا پیالہ گرم کر کے لے آیا نا تے آپ نے فرمایا اپنے باپ نو پیش کر انہیں جدو باپ نو دودھ دا پیالہ پیش کیتا تے بابے نے اس طرح کر کے لبان دے قریب لے آندہ تے رون لگ پیا
عمر فاروق فرماتے ہیں بابا رویا کیوں؟ کہنے لگا حضور اس دودھ چو میں نے پتر دی خوشبو پی ہوگی، میں نے پتر دی خوشبو آئی ہے۔ حضرت عمر فاروق نے یہ منظر ویکھیا تے اکھاں چتھرو آ گئے، رو کے فرمان لگے بابا تو واقعی صحیح آکھیا سی تیرا پتر بڑا خدمت گزارے کہ تینوں اس پیالے بیچو بھی اپنے پتر دی خوشبوؤں پی ہوندیاں نے۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ حضور دے صحابی حضرت انس بن مالک دے شاگرد نے، بہت بڑے تابعی نے، آپ فرماتے ہیں اپنے شہر دے چوک جو گزریا تے لوگ کٹھے، میں جا کے ویکھیا کہ لوگ اتنے کیوں کٹھے نے، ویکھیا تے ایک نوجوان بڑھے باپ نو چوک وچ پیا مارے، لوگ لان تان پہ کر دینے کہ ظالمہ باپ نو پیا مارنے۔ آپ فرماتے ہیں میں صحابہ دی زیارت کی تھی، لوگ میرا ادب کر دے سان، میں قریب جا کے اس نوجوان نو آکھیا کچھ حیا کر، بڑھے باپ نو چوکے چ پیا مارنے، تے او باپ نالے روے تے نالے آکھے میرے پتر نو کچھ نہ آکھیو، کوئی میرے پتر نو کچھ نہ آکھیو۔ حضرت ثابت بنانی قریب جا کے فرمان لگے بابا نالے پتر کو لو مار کھانا ہے، نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیندہ، تے بابا رو کے کہنے لگا حضور میرے پتر دا تے قصوری کوئی نہیں۔ فرما کیوں؟ کہنے لگا لاجپال اسے چوکے چ کدے میں بھی اپنے باپ نو ماردہ ہوندا سا، اج اسے چوکے چ میرا پتر منوں پیا مار دے۔ میری ملت دے نوجوانوں جو تسی چاہتے ہو کل تو ہڈی اولاد تو ہڈا ادب کرے، پھر ایک لیا ہے اپنی اولاد دے سامنے آج اپنے ماں باپ دا ادب کر لو۔ یہ ایسا قرضہ ہے جڑا تو ہنو اتار کے جانا پوے گا، یہ ایسی تحریر ہے جڑی لکھنی تو سائیں پر پڑھ کے تو ہڈی اولاد نے تو ہنو سنانی ہے۔ یہ تو ہڈا جو دل کری تحریر لکھ لو پر اولاد نے تو ہنو پڑھ کے ضرور سنانی ہے۔ آج اپنے ماں باپ دا ادب کرو گے کل تو ہڈی اولاد تو ہڈا ضرور ادب تے احترام کرے گی۔ آج نوجوان جوان ہو دینا تے پوچھ دینے ابو جی تو سا میرے لئے کیتا کیے، او سعودی عرب دے گرمی دے اندر 15ویں منزل تے جا کے بابا دہاڑی لگا دے، پتہ کیوں؟ کہ او جڑا پاکستان چ میرا پتر میٹرک دے پیپر پہ دیندہ ہے نا، او اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے، تے پتر جوان ہو کے پوچھ دا ابو جی تو سا میرے لئے کیتا کیے۔ اس ویلے باپ نو ہارٹ اٹیک ہو جاندہ ہے تے باپ فوت ہو جاندہ، کیوں؟ انہوں خیال ہوندہ پترہ تیرے پیچھے تے میں جوانی تباہ کر کے آگیا، تیرے پیچھے میں اپنی زندگی تباہ کر چھوڑی، یہ تو پوچھنا کہ ابا جی میرے واسطے کیتا کیے، وہ جھلیا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں کو راتاں جاؤ کے گزاریا نے، تینوں پتہ ہی نہیں کہ تیرے باپ نے تینوں جوان کرنا واسطے اپنے کنے پسینے دے قطرے بہائے نے۔ انسان ساری زندگی خدمت کرے، انہ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکتا۔ نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھا بوسا لو، میں منبر رسول تے بے کے دعویٰ کر رہا ہوں، جب تو چاہنا تیری کانڈ نہ لگے تے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کر، میں دعویٰ کرنا اس دن زمانے چا تیری کانڈ کوئی نہ لا سکے، جب چاہنا تیری کانڈ نہ لگے، پھر سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھاں دا بوسا لیا کرو۔ میں اکثر تقریرہ چا موضوع چا عرض کرنا اے نوجوانہ دے سمجھاون واسطے، منو 26 سال ہو گئے نے خطابت کر دیا، لوگ دنیا دے سیرہ کرنے واسطے یورپ تے امریکہ دے ویزے واسطے رول جاندے نے، میں الحمدللہ امریکہ، یورپ، انگلینڈ، جاپان، ایشیا، عرب، میں ساری دنیا پھر لی الحمدللہ۔ میں جدو بھی کسی عظمت والے بندے نو ملا نا، عظمت والے نو کوئی وزیر ہوئے، کوئی گورنر ہوئے، کوئی بزنس مین ہوئے، کوئی عالم دین، کوئی پیر صاحب، کوئی نات خان، کوئی نامور بندہ میں نو ملے نا، تو میری عادت میں نو پوچھنا کہ یہ مقام کتھو لیا گیا، پوچھن دی وجہ یہ ہوتی ہے کہ جڑی خوبی اے دے اندر او اسی بھی پیدا کر گیا۔ میں جدو بھی کسی عظمت والے نو پوچھنا مقام کتھو لیا گیا، میں مدینہ طیبہ تے مکہ شریف گیا تے میں نے ایک بندے دا فون آیا جی ملنا چاہنا، بے شمار ہوندے نے، انہیں آکھا جی میں حرم پاک جو ڈیوٹی کرنا تے میں تو انہوں ملنا چاہنا، میں کہا بسم اللہ آجو جی، وہ آیا تے میں کہا ڈیوٹی کی کر دے، انہیں آکھا جی امام کعبہ جدو نماز پڑھا من واسطے آندے نا تے او دا مائک میں سیٹ کرنا، یہ میری بڑے سالہ تو ڈیوٹی ہے کہ میں امام کعبہ دی خدمت کرنا، میں کہا مقام کتھو لے، کہنے لگا میں پاکستان نہیں ہوں، عادت سی میں پوچھا تو مقام کتھو لیا، انہیں آکھا اسی صاحب ابو دی خدمت کردہ سا، آخری ویلے ابا جی نے دعا دیتی سی،
میں جدو بھی کسی عظمت والے بندے نے پوچھیا میں نے کدے آج تک کسی اے نہیں آکھیا کہ آسی صاحب اس مقام پہ میں اپنی محنت نال پہنچیا جب محنت نال ہی پہنچ جائیے تے او جڑا مستری دے پیچھے سارا دن مزدور دہاڑی لگاندا ہے محنت تے او بھی بڑی کردا ہے یہ دا مطلب ہے گل محنت تے نہیں میں جدو کسی عظمت والے نے پوچھیا مقام کتھوں لے تے میں نے 3 جواب ملے 3 انہاں تیناں وچوں ایک نہ ایک جواب کسے دیتا ہے کسی نے آکھیا میری ماں دی دعا ہے کسی آکھیا میرے باپ دی دعا ہے تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے سبحان اللہ گھر جا کے بولے ہوتے جدو بھی منزل تے کوئی پہنچے تے عظمت تے پہنچے ہو کسی دی دعا نال پہنچے جیڑیاں منزلہ انسان دیا مسلح تے تے نہیں نہ ہوں دیاں او ماں باپ دی دعا نال تے ہو جاتی ہیں کدے انہوں ولی سمجھ کے نہ کوئی دعا کرا تے صحیح یاد رکھے ہر ماں باپ اپنی اولاد لی ولی ہوتا ہے ضروری نہیں کہ وہ تہجد گزار ہوئے بڑا نمازی تے پرہیزگار ہوئے پھر ماں باپ دی دعا قبول ہے نہیں یاد رکھے ہو ماں پہ ولی ہوندے خدمت کر کے جیڑا ثواب ملنا ہے نا ماں پہ گناہگار ہوندے ثواب وہی ملنا ہے پر اے بے کیوں تیرا معاملہ انہاں نالے انہاں دا معاملہ اپنے رب دے نالے انہاں دے معاملات رب نالے آج نوجوان یونیورسٹیاں تے کالجز دے پڑھ دے تے آکے پوچھ دینے آسی صاحب تسی ماں باپ دی تے عظمت بڑی بیان کر دیو حقوق بیان کر دیو تے اسلام نے اولاد دے حقوق بھی رکھے نے تے میں اکثر بچہ نو کہنا کہ کیا تانوں اولاد دے حقوق دے پردے بچے تانوں ماں باپ دی بے ادبی دی اجازت دے دیں گے ہرگز نہیں رب نے تے قرآن چ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا انہاں نال جدو بھی بولے کریم بولی مٹھا بولی اپنی آواز نو دھیما رکھ کے بولی اج نوجوان چوکاں چ کھلو کے راتاں جا کے لے دینے ادھی رات ویلے گھر آواں تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں تے انج گھوری پا کے باپ ول ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے نوجوانوں اپنی امی تے ابو دا ادب احترام کرو یہ تسی معاشرے دے اندر کوئی عزت احترام مقام چاہتے ہو انہاں دے ادب تے احترام تے گنجائش نہ چھڑے آجے ایک نوجوان آیا میرے نبی دی بارگاہ سناما گل تھوڑا ہور اونچا بولو بولا نوجوان آیا کملی والے دی بارگاہ تے آ کے کہنے لگا اے عدل کرنے والے نبی اے انصاف والے نبی میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا مدعی بن کے آیا یا رسول اللہ میرا مقدمہ سنو تے فیصلہ کرو نبی کریم علیہ السلام نے نوجوان وال ویکھیا تے فرمایا بیٹا کی مقدمہ ہے کی شکایت ہے کدی شکایت ہے انہیں عرض کی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے بھائی ظفر اقبال جی میرے نبی نے اس نوجوان وال انج کر کے ویکھیا کہ میں تے انہاں نو پیواں دے ادب سکھانا آیا سا یہ میری عدالت وچ باپ دی شکایت کرن آ گئے رسول کریم علیہ السلام نے فرمایا بیٹا چلو دسو شکایت کی ہے انہیں عرض کی یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بیوی بچے والا میں جدو کمائی کر کے پیسے لے آنا تو میرے ابا جی میری کمائی چو کچھ پیسے رکھ لیندے نے تے میں ہن اپنی بیوی بچے پالاں کہ اپنے ماں باپ نو پالاں تے میرے ابو نو بلاؤ تے انہوں سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے آئی شکوے نا جب 1500 سال بعد بھی نوجوان نو انہوں آئی مانے کہ میں کمائی بڑی کرنا جب میں نہ دیواں تے میرے ماں پہ کتھو کھاون گے اے کیس اے مقدمہ 1500 سال پہلے میرے نبی دی بارگاہ پیش ہو گیا نوجوان نے جدو شکایت اپنے باپ دی کی تھی تے نبی کریم نے صحابہ نو فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ دے ابا جی نو میں جاننا انہاں دا مدینہ تو بڑی دور گاؤں ہے تے انہاں دے ابا جی اسا گاؤں چ رہندے نے نبی کریم نے فرمایا جاؤ بابا جی نو بلا کے لے آؤ صحابی گئے دروازہ کھڑکایا بابا وڈیرا باہر آیا کمر جھکی پسینہ پہ وگے لاٹھی ٹیک دے ہاتھ پہ کم دے نے بابے دروازہ کھولیا تے صحابی رسول نو پوچھا دے کون ہوتے کتوں آئے ہو اکھیا بابا جی میں مدینے تو آیا کملی والے تو انہوں مدینے پہ بلا دے فیصلہ آباد نوجوانوں تو سکتے غور کیتا ہے کہ ماں پلے جڑے بندے دا عمرے دا ٹکٹ نکلے کدے دی حالت ویکھ لیو کیویں روندا ہے اے حاجی جا رہے نے جنہاں دی حج دی درخواستاں منظور ہوئیاں نا انہاں محلے چ دیگاں پکا کے وڈیاں تے لوگاں دے گلے لگ لگ کے رو رو کے انہوں نے آکھیا او مینوں کملی والے بلایا
یہ مطلب ہے 1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکلے حج دی درخواست منظور ہوئے انہوں تے کملی والے بلائے انہوں چاہ چڑھ جاندے نے تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکے چل تینوں کملی والے مدینے پہ بلا لے وہ انہوں کنے کو چاہ چڑھے ہوئے پنجابی سیال کوٹی زبان چکوان تے بابا پہندے پیری مدینے والی ٹور پہ آئے نالے لاٹھی ٹیک داوے تے نالے گلیاں چاکھے لوگوں جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں منوں بلایا جے بابا ٹوریا ٹوریا مدینے دی گلیاں چاہوے تے روے تے نکے نکے بچیاں نو سینے لاکے تے کہندہ توڑے عظمت تواری جاما انہا ہواما چا سا لیندے ہو او جتھے رب دا ماہی پہ سا لیندے بابا ٹوریا ٹوریا مسجد نبی دے دروازے چایا چوکھٹ پکڑی ترد کی تھی السلام علیکہ یا رسول اللہ نبی کریم نے بابے نو قریب بلایا بابا آیا تے کہہ لگا بھلے بھاگ میرے سونے انہا راما تو صدقے جو تو تیرا پیغام گیا ہے رسول کریم نے بابا عرض کردہ یا رسول اللہ میں نے کیوں بلایا حکم سونے غلام حاضر ہے ان فیصل آباد والے ذرا دل دے ہاتھ رکھ کے میری گل سنو نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا یہ نوجوان تیرا کی لگ دے باپ دی نگاہ جدو پتر دے چہرے تے پئی نا تے او دی اکھاں چ عجیب جی چمک آ گئی تے اکھاں چ نکے نکے اتھرو آ گئے تے کہندا کملی والیا اے میری جان ہے باپ کی کہہ رہے ہیں کملی والیا اے میری جان ہے میرے آقا نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا آج نے تیری شکایت محمد دی عدالت چل گئی بابا دیاں زارو کتار اکھاں چتھرو آگے تے بابا ٹائم مار کے رو پیا آج کملی والے تے بابے دے درمیانے مکالمہ ہو رہا تے جبریل آگے آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ مقدمہ بعد جو سنے ہو فیصلہ بعد جو کریو اللہ فرماندہ اے بابا جدو مدینے وال ٹریا نا تے رستے چنے اپنے پتر دے غام تے دکھنے آنچ عربی دے کچھ شیر پڑے نے اس بابے نو کبو شیر سنا نبی کریم نے فرمایا بابا پت سنیا تو اپنے پتر دے غام میں کوئی عربی دے شیر پڑے نے کچھ شیر تے سنا بابا ہاتھ جوڑ کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے فرما کیوں کہنے لگا سونے او شیر تے میرے کنانے بھی نہیں ہے جو سونے اور دکھنے تے میں اپنے دل چی رکھے نے تینوں انہوں نے بھی خبر ہو گئی فرمائے بابا شیر سنا سنو نوجوانوں پنجابی جو نہ شیران دا مفہوم عرض کرا بابے لرد کی دی کملی والے جدو میں جوان ہو یا میری شادی ہو گئی ہر ماں باپ دی طرح میں اللہ دی بار کا چردہ کرتا رہے آؤ یا اللہ میں نے کا پتر دے دے عرض کی تھی یا اللہ بڑے پہ دسارہ دے دے عرض کی تھی یا اللہ میں نے کا بارس دے دے عرض کی تھی سونے آدھی رات ویلے کعبے جاندہ رہے آؤ کعبے دے پردے پھڑ کے عرضہ کردہ رہے آؤ کعبے والی میں نے کا پتر دے دے یا اللہ بڑے پہ دسارہ عطا کر دے عرض کی تھی سونے وظیفے پڑھدا رہے آؤ منتا ماندا رہے کعبے چ دعاواں کردا رہے آؤ اللہ نے مینوں سونا جا پتر عطا کر دیتا سونے آئے دنیا پہ آیا پہلی بار انہوں میں گودی جی اٹھایا یہ دنیا پہ آؤں میری جان بن گیا کملی والی ساری ساری رات دے سرانے پہ کے گزار دا رہے آؤ اے روندہ سی میں روندہ آزاؤ اے حسدہ سی میں حسدہ آزاؤ اپنے لبا چلک میں نکال کے اے دے منہ میں ڈال دا رہے آؤ عرض کی تھی کملی والے آئے میری جان بن گیا اے مکہ تے مدینے دیاں پہاڑیاں گوانے سارا دن نو قدیاں تے اٹھا کے سیران کران دا رہے آؤ کملی والی آؤ اے دیتے جوانی دی بہارانا شروع ہو گئی اے جو جوانوں دا گیا میریاں صدرہ جوانوں دیا گیا ایکو بیلا بھی آ گیا اے دے وال کالے ہو گئے میرے وال چٹے ہو گئے اے دی کمر سدھی ہوگی میری کمر جھک گئی اے دیتے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آجو بیلا آ گیا میرا پتر میرے نبی نو میری شکایتاں پیا کردہ آئے بابے نے رو کی عرض کی تھی یا رسول اللہ دسو میرا پتر کی شکایتاں پیا کردہ آئے نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ آئے میرے بابے نو سمجھاؤ میرے کلوں پیسے نہ منگیا کرے بابے دیا چیخاں
اکھاں نکل گئی عرض کردہ کملی والے آؤ اے میری کمائیاں کھاؤ کے پلن والا اج دیا کمائیاں جو میرے حصے مک گئے نہیں عرض کی تھی کملی والے آؤ ساری زندگی کما داریاں بند داریاں آؤ کملی والے آؤ بیٹیاں ملن ہوں دیاں نے میریاں بہنیں دیاں پھپیاں ملنے ہوں دیاں نے میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا پھپے آ جان خالی نہ بھیجے آج کملی والی آ کمان جوگا نہیں لیا ہاتھ کب دینے سنیا بیٹیاں نو خالی کی میں بیج دے آؤ سنیا جدو بیٹیاں تے بہنا ٹر دیاں نے اے دیکھو نو پیسے لے کے اپنی بیٹیاں نو دے دینا اپنی بہنوں نو دے دینا عرض کر دے کملی والے اج تسی کہندے ہو اج تو باؤں تو میں دیکھو نو کچھ نہیں لوا گا انہاں کہہ کے بابا روندہ ہی ٹر پہ آؤ تیرے آقا نے فرمایا بابا ذرا ٹھہر جاؤ بابا ٹھہر گیا میرے نبی دیاں کنجے اتھرو نے کملی والے اس نوجوان دے قریب آئے او دے سینے تے مکہ ماریا مکہ مار کے میرے نبی نے دے گرے باؤن پکڑے آؤ فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والے آؤ اج محمدی عدالت دا فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک لیبی کاؤں فرمایا میرا فیصلہ اے میں جی میں تو اپنے باپے دیں تیری کمائی بھی تیرے باپ دی ایک میرے نبی دا فیصلہ فرمایا انت و مالک لیبی کا فرمایا جی میں تو اپنے باپ دے نا تیری کمائی بھی تیرے باپ دیئے مت کدرے کمائی لے آکے تے ابو جی نو آکھیں ابو جی یا تو آڈا حصہ ہے نہیں نہیں وہ جھلیا تو تے آپ اپنے باپ دا حصہ ہے کمائی لے آکے نہ دی تلی تے رکھ تے انہاں کو اپنا حصہ مانگیا کر انہاں تیری کمائی کی کرنی ہے جنہوں نے اپنیاں کمائیاں سے ساری زندگی تینوں کھلا دیتیاں وہ تیری کمائی نہیں رکھن گے پر او جڑا تو کمائی لے آکے تلی تے رکھنی تیرے باپ دا کلیجہ وڈا ہو جانا انہیں پھر جوان ہو جانا کہ شکر ہے میرا پتر فرما بردار ہے میری اولاد میری فرما بردار ہے آج جڑے دنیا تو ٹر گئے نا جنہ دے ٹر گئے نے میرے نبی نے انہاں واسطے بھی کوئی سہولت رکھی ہے فرمایا جڑا جمعے والے دن امی یا ابو دی قبر تے ٹر جائے حضور نے فرمایا جڑی قبر دی انہیں زیارت کرنی ہے نا رب دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف کر دے گا یعنی دنیا تے رہن تے دید کریں تے پھر بھی گناہ معاف نہیں کعبے دے حج دا ثواب ہے اے دنیا تو ٹر جان تے قبر دی مٹی ویکھاں میں تے رب تیرے پورے ہفتے دے گناہ معاف کر دیندا ہے جمعے والے دن اپنے ماں باپ دی قبر تے جایا کرو انہاں دے جا کے نہ تے ان جی قدمہ والی سائیڈ تو بوسہ لے لیا کرو تے انج سمجھا کرو جی میں ماں تے باپ دے قدمہ دے بوسہ لے لیا ہے آر بے گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ویر ویراؤں دے دردی ہندے آئے ویر ویران دیاں باواں اے باپ سراں دے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ سراں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باوا جے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی بھائی ماما باوا جے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی لو بھائی ظفر اقبال کہتے ہیں آخر حضرت دائیہ قلبی والا واقعہ ضرور سنائیو
بڑی باری سن چکے، روز ہی سن دے ہو تسی۔ لو میں آخری 2-4 کلمات عرض کر کے اجازت چاہواں، اگے میں محفل تے پہنچنا بھائی۔ حضرت داعیہ قلبی نے عرض کی تھی نا کملی والے، میں 70 بچیاں اپنے قبیلے دیاں زندہ دفن کی تھی، 70 بچیاں۔ نبی کریم ہزاروں کے تار روئے، اللہ نے اُدھی بھی معافی دیتی، پر انہیں عرض کی تھی کہ گناہ یاد ہے تیرے رب نے انہیں معاف کرنا، فرماؤ بھی سناؤ۔ عرض کی تھی یا رسول اللہ میری بچی اللہ نے میں عطا کی تھی کہ میں جدو بچی پردیساں میں جو آیا کئی سال دے باتیں پوچھا نا تو کون ہے، تو کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ عرض کی تھی کملی والے بچی نو لے کے جنگل بیچ چلا گیا، جڑے والے بچی دی قبر کھود لئی، بچی میرے قریب آئی۔ عرض کی تھی کملی والے بچی نو میں دھکا مارے آؤ، بچی دیاں چیخاں نکل گئی آؤ، میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لئی، تے کہنے لگی بابا مرینا